کافی اب آپ تشریف فرمائے. خالق حقیقی کا نام بلند ہے. بلند آواز سے نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ ولایت, نعرہ حیدری, تاجیل ظہور امام زمانہ بلند تر سلامہ جناب مولانا مختار حسین قمی. رحم اللہ من کر الفاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. یا حجاب ام المصائب ادرکنی بحق یا علی ادرکنی فی سبیل اللہ, یا شباب الحسین بحق الحسین اغثنی فی سبیل اللہ, اللہم صلی علی محمد و آل محمد. خاندان تطہیر دی عظمت دے باواز بلند صلوات پڑھو. آل محمد دا مقام ذہن جتنا بلند ہے اتنی بلند آواز نال صلوات پڑھو. اللہ صلی علی محمد و آل محمد. دعا ہے خلاق عالم شاہ مشرقین دی عزت دا صدقہ سلطان و ذاکرین دے درجات بلند فرمائے. ذات توحید مظلوم دے صف ماتم تے بیٹھن والے ہر عزادار دی عبادت قبول فرمائے. حمد ہے اس پروردگار عالم دی جس نے 18,000 عالمین نو ید اللہ دے ہتھو رزق دے کے اپنے رازق ہون دا احساس دلوایا. کوئی خطبہ تلاوت نہیں کیتا, احساس وقت میرے استاد معظم بھی ممبر تے تشریف فرمائیں. میں چاند چاند منٹ دی حاضری پیش کروں. سیدادہ مولا کائنات دنیا زندگی اندراز کرے نہ حد زمانے دے کسے رسیل دے محتاج ہی نہ ہوئے جڑے فضیلت علی اچ بلند ہیں. میں گزارش کی تھی 18,000 عالمین نو جد اللہ دے ہتھو رزق دے کے اللہ نے اپنے رازق ہون دا احساس دلوائے. جڑا بندہ حالے بھی ورتا ہے حیرت وچ بیٹھے شجدر بیٹھے, میں اپنے موضوع دی حقیقت نو متعین کرنا چاہندا. جتنے لمحات ممبر دی بلندی تے حاضر ہاں عزت حیدر دی قسم ہے میرے بیان دی جبین اس مسجود حقیقت دی دہلیز تے سجدہ کرے سن جنہاں نو غدیر دے لہجے وچ ولی آہدن جلی دی زبان جلی آہدن. سلامت رو مولا کائنات دنیا زندگی دراز کرے انہاں چہرن تے ہمیشہ شادابی راوے جنہاں چہرن تے فضیلت علی سن کے نکھار آندا پیا جڑے حال تک علی دا فضائل سن کے سیرا لیندے بیٹھے ہو. علی ایسی شخصیت دا نام نہیں جو تو حیدر اقرار دا نام میدان وچ کسے جگہ شرما کے چا. میں پہاڑ تو وزنی دلیل لینا چاہتا, استاد معظم دی موجودگی دلیل لینا چاہتا. اگر کسے میدان تک ولی شرمندہ کیتے وقت تو علی دا نام شرما کے چاہ, تو ہاتھ بغل چ پا کے علی بول. اگر علی تعلق کتائیں کیتے شرمندہ جو اگر علی تیرے واسطے ہر میدان دی زینت وقت علی دا نام اترا اترا کے چاہ. عزت حیدر دی قسم شریعت مقدسہ دے وچ نیزہ بازی دا دیکھنا ثواب ہے. میں ایک مقام تے نیزہ بازی دیکھنا سے گیا, اس حساب تے بندے گھوڑے دی زین تے سوار تے نیزہ ہوا اچ بلند کی تے زبان تے صدا بلند کی تے شاہ مردہ شیر یزدہ قوت پروردگار. کیا بات ہے, کیا بات ہے. اے آج زمانے دے کسے رزیل دے محتاج ہی نہ ہوئے جڑے بادشاہ دی فضیلت اچ بلند رہے. کیا اینج نہیں, جس بندے دا مرشد علی ہاتھ بلند کر گیا حیدری. عزت حیدر دی قسم انتہائی اختصار دے نال استاد معظم دی موجودگی دے جملے جد گھوڑے دی زین تو لتے میں کہ بھائی جن تیرے مذہب اس بات دی اجازت نہیں دیتا. جیڑا بندہ علی دے مذہب تے نماز پڑھ دے علی ان ولی اللہ دا اقرار کر دے دل چ علی دی ولایت دی شمع روشن ہے. اگر یہ جملے تے نہ بولا مختار کو مینوں ارمان ضرور لگ سی. عزت حیدر دی قسم میں مذہب غیر دے بندے دی بات کر رہے تو علی ان ولی اللہ پڑھ دے. میں سوال کی تے میں کہ بھائی تیرے مذہب اس بات دی اجازت نہیں دیتا میدان تو علی پکار پکار کے چاہ مسجد چٹائی تے بیٹھ کے جس ملہ کولو تے
دین شریعت سمجھی ہو تے کوئی علی بولن دی اجازت نہیں دیندا. وجہ کیا ہے؟ جدو حیدر قرار دا نام میدان وچ پکار کے جا رہے ہیں دیکھ کیا دے بھائی اگر میدان وچ علی نہ بولا میدان فتح نہیں ہوندا. میں کہ حیا کر اگر میدان وچ علی نہ بولے میدان تیرے ہاتھ وچ نہیں آندا. اگر تیرے اسلام وچ علی نہ ہوئے اسلام کیسا کیا بات ہے؟ سلامت رہو مولا کائنات تو نہیں زندگی دراز کر. وہ منافق جو بلا کا جام لے سکتا نہیں وہ زندگی بھر زندگی سے کام لے سکتا نہیں. میں اسے مردار کہتا ہوں. اس دنیا میں جو سانس لیتا ہے علی کا نام لے سکتا. اچھا چاند ہاتھ علی دے فضائل وچ بلند نہیں تھیندے پے. جڑے بندے حیران بیٹھے ہو میں دساواں ذکر علی اے تہاڈا 52 دا ثواب کتنا ہے. حوالہ پہلے گل بات وچ دساواں جو ثواب کتنا ہے. کتاب دا نام الکترہ لکھن والے احمد مستنبت قول حسن بن زکران دا. وہ فرمائند میں کو نہیں پتا جو علی تے علی دے 11 پتراں دے فضائل وچ بولن دا ثواب کتنا ہے. اللہ کرے حقیقت سنن دے بعد کم از کم چادریں چ ہاتھ بہرا میں ممبر دی بلندی تے شاہ نجف کلو یا دعا ہی منگدا. توجہ کرنا میری گزارش تے حسن بن زکرانہ تے میں کو نہیں پتا جو علی دے فضائل وچ تے علی دے 11 پتراں دے فضائل وچ بولن دا ثواب کتنا ہے. عزت حیدر دی قسم ہے سید زادہ کائنات چھوٹی بطول دی دہلیز دے نوکر دی زبان چوں نکلن والا جملہ پڑھے. او فرمائیں جس جگہ تے علی تے علی تے 11 پتراں دے فضائل دا ذکر ہوے بندہ اس مقام تے بیٹھا ہوے. ذکر کرن والے دو بندے ہوے 10 ہوے 100 ہوے 1000 ہوے. سید زادہ عزت حیدر دی قسم ہے جتنی تعداد دے وچ بیٹھن فضیلت علی دا ذکر ہے. او فرمائیں میں کو نہیں پتا جو علی دے فضائل وچ بولن دا ثواب کتنا ہے. او فرمائیں جس جگہ تے ذکر علی تھی ہے اس جگہ تے باہے کیا اگر اس سا کتے اس سا نو رکھ ترازو دے ایک پرنے چ 100 سال دی عبادت نو رکھ ترازو دے دوسرے پرنے چ 100 سال دی عبادت گھاٹے علی دے فضائل چ باہے کے سا گھنن دا ثواب زیادہ ہے. کیا بات ہے کیا بات ہے. اکبر دی ماں اوتا مکویا قبضے تلوار تے متھ ٹیک کے ہد بیٹھے کوئی اے جڑا زینب دی چادر بچاوے. واہ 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 واہ. علی دیاں دیاں میں نوکر ہاں سیدادہ میں نوکر ہاں. میں ان آقا چاہ اکبر دی موت دا مکہ ہویا قبضے تلوار تے متھ ٹیک کے ہد بیٹھے کوئی اے جڑا ملکہ شام دی چادر بچاوے. معصومِ قوم دی دہلیز دا نوکر ہاں کس جوان دے جگر وچ لگن والی برچی تے رون آوی نہ آوی تیری مرضی. کس لگن والے نیزے تے رون آوی نہ آوی تیری مرضی. منت کرے نا جدا بطول دی دھی دی چادر دی لٹ پڑی ونجے وہ تے ہے ضرور کر چھوڑی کر. شاباش شاباش شاباش. علی دیاں دی میں نوکر ہاں علی دیاں دیاں تہاڈے پرس قبول کرن سوائے غم شبیر دے دنیا دے کوئی غم نہ دیکھو. او مٹی تے بہ کے سیداد دی غربت تے رون والا اجازت دیو تے ان آقا چا سارے ڈی دیاں لاشاں چا چا تھکا ہویا قبضے تلوار تے متھ ٹیک کے آدھے بیٹھے کوئی اے جڑا زینب دی چادر بچاوے. یا زہرا غریب کربلا دی غربت دا ہوکا سنا تا ہر کہیں ممبر گواہ ہے. جی میں 6 مہینہ دے صغیر سنے نا میں نوکر ہوں بابا. جی میں 6 مہینہ دے صغیر سنے نا ان کہیں تے اثر نہیں تھی. اب ہمیں جو سن چھوٹا آئے رگیں چھ خون تا علی دا آئی. واہ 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 واہ. ہاشمی آئی حسین دا خون آئی. میں نوکر ہوں بابا. اور مٹی تے بہ کے سیداد دی غربت تے رومن آلا جنہیں علی اصغر نے بابے دی غریبی سنی ہے نا ایک دفعہ نہیں
سی آزادہ تیری جد دی قسم ہے، صاحب توزیع آزادہ نے لکھے جو ترے دفعہ اپنے آپ نو پنگھوڑے جو زمین تے چڑھائے، یا زہرا یا زہرا، جن دے ہاتھ آزاد نے لیے اصغر دی غربت واسطے ماتم کر چھوڑے اور مٹی تے بہ کے سمے نہ کراں بابا، جد تریجی دفعہ جڑایا اس نہ بتول دیاں دیاں دے وین بلند ہوئے، جلدی دے نال غریب کربلا خیمے ہیں اچا رو کیا دن عالیہ بھیڑ کوئی ٹر گئی ہے، یا زہرا بی بی دی آواز آندی ہے حسین ٹرا کوئی نہیں، جڑے ویلے دتے آکھے کوئی ہے جڑا زینب دی چادر بچاوے، جب کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے، او ویلے دا اصغر نو آرام نہیں آندا، رو کے آدے بابا میرے جی نے غریب ہی نہ سجا، بابا جے تئی میں جینا بھفی دی چادر جانے میں اصغر جانا، شاباش شاباش شالے ہاتھ حسین دی زری نال مست ہی ون جڑے اصغر دی غربت وچ ماتم واسطے بلند ہیں، او مٹی تے بہ کے سیداب دی غربت تے رون والا غریب کربلا ناتے کے قرآن دا آخری سپارہ جائے میدان والے پاسے ٹورے، ماما دیا جھولیاں چوں مظلوم دی غربت سن دیو، حسین ہی جاندا اے اصغر نہ تیر چلا سکدا اے نہ تلوار چلا سکدا اے نہ نیزہ چلا سکدا اے نہ راہوار مرکب تے گھوڑے تے سوار تھی سکدا اے، ہاں جی آمنا نامنا مقدر دی بات ہی ضرور کر چھوڑے، آخر غریب کربلا اصغر نو میدان والے پاسے گھن کیوں گئے؟ قدردانو اس گل دا جواب تلاش کرنا سے تلے مذہب دیا سینکڑے کتاباں دے اوراق کھولن، ممبر گوائے لکھنؤ دا ایک عالم دین جہدا ناں ہے بھائیجن مرزا مہدی لکھنوی، او فرمیندن جنہاں دا چھیاں مہیناں دا بچہ ہوئے یا ماں دی جھولی چ ہوندا ہے یا ماں دے سینے تے یا بھین دی جھولی چ یا بھین دے سینے تے، ممبر گوائے رو کے آ دن اکبر دا بابا جی آندا ہا جدہ شمر دے خنجر تلے میرا سجدہ مکنے، دا محرم دی ڈھل دی دیگر گزرنے، شام غریبہ آمنی ہے نینوا دی دھرتی دے علی دیاں دھیاں بے آسرا ہونے، یارہ محرم دا نی چڑھنے تے علی دیاں دھیاں دے ہاتھ مجبور تھے اڑین، یا زہرا جڑا بندہ ماتم کرنا عبادت سمجھ دے، فرمیندن غریب جان دہا جو میری شہادت دے بعد اصغر نو نہ بھیڑ دا سینہ لبڑے نہ بھیڑ دی جھولی نہ ماں دا سینہ نہ ماں دی جھولی، یا زہرا جڑا ماتم کرنا عبادت سمجھ دے ہاتھ سینے تے آنا چاہیے، غریب کر بنا دے میں اپنے ہاتھاں دے نال اصغر نو میدان والے پاسے گن ونجا، قدر دانو گنتا ہے رو کیا دن اصغر لال منگ نانے دی امت کو لپاڑی، قدر دانو چوکھا منگس میری پردہ دار ماما بھیڑا بیٹھی ہیں جد گھر چ واپس ول ونجن پوچھ گنا ہے جد چیاں مہینہ دا بچہ ہوئے پانی گلاس نال نہیں پلیندی، گلاس یا برتن وچ پانی پا باندھی ہے سجے ہاتھ دیا ترائے انگلیاں نال پانی تر کریندی ہے، بچے دے ہونٹ تے لیندی ہے، بچے دی پیاس بجھویندی ہے، تو بھاویں رو تے بھاویں نہ رو ماتم کر تے بھاویں نہ کر، قدر دان رویندی تہیا گال ہے جدی دادی زہرا دے حق مہر چ اے دریا ہے نا فرات دی کندی آئی اس دا پوترا دسا ڈر گیا ہے، واہ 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 شاباش شاباش بہن کر کے رونا لالی دی دیت نہ پرس قبول کرے، شالا بدول دی دھی دی لٹی ہوئی چادر دا صدقہ، او ویلے تک موت نہ آوی جد تک بھیڑ تے بھرا دی قبر دا زہر نہ بنے، سی آزادہ جنا پچھلے سال میں کربلا زیارت تے گیا نا 110 بندے دا قافلہ آئی شریف آزادار فرات دے کنارے تے پہنچے ہیں، او جگہ تے ہیں جتھے عباس دا علم لگا ہویا ہے، ایرانی قافلہ ہے قافلے چوں ایک ضعیفہ جدا تھے یہ فرات دی کندی تے کھڑ گیا دی ہے، فرات میں ایران چوں آئیاں سید زادیاں تے کو گلہ دے وڑائیاں توں حالے تے واندا پیے رباب دا چن تا ساٹ ور گیا، واہ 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 شاباش شاباش علی دی دیا تو رے پرسا قبول کرن، سیدادہ پوتر جوان ہی بڑے پیارے ہوندے ہیں، ممبر گوائے جھولی والے نال اک انوکھا پیار ہوندا ہے، پیو دی گزر ویندی ہے کہیں دا جھولی والے ٹر ونجے، ماں ادھ رات دے ٹائم اٹھی کے دکھے ویڑ کریندی ہے رو رو کے آدھی ہے کین ٹر گئی ہو میری جھولی دا مقدر، یا ذرا تھوڑا آواز دے میں بھائی جان کین ٹر گئی ہیں میری جھولی دا مقدر، علی اصغر پانی منگے ہر مل جام چاہے
شاید میں تیکو سمجھا نہ سکا، جام دا وزن ڈھیرا صغیر دا وزن گھٹا، یا زہرا ماں دے جگر دے نشتر چلے بابا اچارو کیا دیے ظالم اپنا تیری دے، یا زہرا اللہ گواہ ماتمیا بی بی دی آواز دیے ظالم او میرا صدر دما گمائی نہیں سڑ سکدا، ماتمی آتری جوین ایو جی کی دیز کربلا دی نگری حال گئی ہے، رونیے تے رو کیا دیے جنگ ہون دیے نال، او جوانہ دے معصوم تے شستہ جمانی میدان ناز کرشتے ہو نال سے ماتم کر میں نہ کرا، اللہ گواہ مادمیو جنگ ہو دیئے نال، ہو جوانا دے معصوم تے شستہ جوانی او میدان ناز کرشتے آئیو نال سیدان دے ایک تیر دے نال مکانی، اللہ گواہ مادمیو چل گئے قضا تیر، مادمیو ایک روایت مل دیئے جو اصغر ذبح ہویا ہے، او جوانا دوجی روایت دیا اصغر نہر ہویا ہے، میں جدائران پڑھدا میں اپنے دور دے مجتہد استاد سیدہ دے کول پوچھے میں آگے قبلہ اختلاف ہے، ایک روایت دی اصغر ذبح ہویا ہے دوجی آدی نہر ہویا ہے، استاد معظم نے ہاتھ دیا ترائے انگلیاں دراز کی دیا ہے، فرمین دن بیٹا جڑا تیر او اصغر دے گلدے چلے او تیر ترائے نوکا والا ہی، درمیانی نوک ذبح کی دے او انہ دو نوکا نہار کی دے، ماد وین اے ہائے غریبی اتھائی بزرگ دوین اے قدر دانو ممبر گوائے ہائی قاتل چھتری، ہو سالان دا مکو دول فقط چھ مادا جڈا ہر مل دی، رون چھوڑ دی دے ہاتھ آئے جگا رد مادا، او میری حسرت ہائی اے بولیاں بولے تے مارے دے رجف آدھا، ماتم کر میں حشر تائیں نہ معاف کرے سا، آیا وین اصغر دی مادا، ماتمی آو جڑا ماتم کرنا عبادت سمجھدا ہے، اللہ گواہ ہے شبیر کٹھایا پتر چایا ہے در خیمہ دے آئے ماں دے حداں دے رکھے بی بی دی آواز آندی ہے حسین جے میرے اصغر نو مارے اون دی اپنی اولاد کوئی نہیں، ماتمیوں شبیر قبر بنائی ہے ماں دے حداں دے پوتر رکھے، سیدہ شبیر پیراں دے مٹی پائیے ماں دے دی رہی ہے، شبیر پڈلیاں دے مٹی پائیے ماں دے دی رہی ہے، جد حسین سینے دے مٹی پائیے ماں دور ہوئی ہے، آدیو حسین دوجہ